احترام قابل قدر ذیوکار معزز بزرگوں اور دوستو، اللہ تعالیٰ دی حمد و ثنا عظمت و کبریائی نبی پاک صاحب الاولاد احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس سے ہوتے ہدیہ درود و سلام عرض کرن تو بعد دعائے کہ رب ذوالجلال اسا ساریاں دی بابرکت حاضری اپنی بارگاہ مقدس دے اندر درجہ قبولیت عطا فرماوے۔ اللہ دا کروڑا کروڑ احسان ہے اور لا محدود لا تعد احسان ہے کہ اس مالک کریم نے ساکو اس ماہ مقدس دے اندر روجہ جمعہ ادا کرن دا شرف عطا فرمایا ہے۔ اشرائے مغفرت اپنے سفر دی طرف رواں دواں ہے، جیکو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مغفرت اور بخشش دی طرف منسوب فرمائے۔ اس ماہ مقدس دے اندر بہت عظیم ترین اسلام دے واقعات رونما ہوئے تاریخ دے اندر، اور قیامت تک آمن والے مسلمانے دے کیتے وہ مشعل راہ بن گئے، ایک سبق بن گئے، عبرت دا باعث بھی بن گئے۔ تو ایک مسلمان دے کیتے ان دی تاریخ جیڑی ہے ان دے عروج تے بلندی دا سبب ہے، باعث ہے۔ جڑے ویلے اساں اپنی تاریخ دے کول اپنے اسلام دی حقانیت اور ان دے وقت عروج دے کول ساکوں ان دا پتہ ہو سی تے ول اساں تاں ہی ان دے اتے فخر کر سکتے ہیں۔